السلام علیکم جی، میں اشرف مرزا، آنر آف سٹوڈیو 11 لاہور۔ میری طرفوں تمام دوستاں نوں، جنے وی ساڈے پنجابی لوک چینل دیکھدے نیں، اوہناں نوں میری طرفوں السلام علیکم۔ جی السلام علیکم، میں تہاڈا اپنا کوثر جاوید۔ جتنے وی ساڈے پنجابی لوک گیت چینل ویکھدے نیں، ساریاں نوں سلام۔ السلام علیکم جی، میں صوبیہ جہاں سنگر، آپ کے جتنے بھی میرے سننے والے، میں سب کو سلام پیش کرتی ہوں۔ Thank you. جی السلام علیکم، میں سنگر افضل ماہی۔ دوستو، ساڈا پنجابی لوک پیج، ایہنوں شیئر اور لائک ضرور کریا کرو، جیہڑا کہ چوہدری نصیر احمد بڈھے پنڈ والیاں دا ہے۔ ایہدے توں علاوہ اوہناں دا ہور کوئی پیج نہیں ہیگا۔ جنہاں نے وی کوئی ڈپلیکیٹ پیج بنایا، اوہ صرف اوہناں دے ہی نیں۔ چوہدری نصیر احمد بڈھے پنڈ والیاں دا ساڈے پنجابی لوک پیج اک ہی ہے۔ السلام علیکم جی، میں تہاڈا اپنا سنگر شاہد علی پرواز اور اپنے سارے سنن والیاں نوں اور چاہن والیاں نوں سلام عرض کرنا اور خاص کر مشکور ہاں جناب چوہدری نصیر احمد بڈھے پنڈ والیاں دے، جیہڑے ساڈے نال اینا پیار کردے نیں اور اوہناں دا اک خصوصی پیج ہے ساڈے پنجابی لوک گیت، جیہدے وچ اوہ ساڈے سارے فنکاراں دے گانیاں نوں اپلوڈ کردے نیں اور تسیں سندے ہو، تہاڈے تک پہنچاؤندے نیں۔ اوہنوں زیادہ توں زیادہ لائک کریا کرو اور شیئر کریا کرو۔ اور جیہڑے دوسرے پیج بنے نیں، ایہناں دے مخالف لوکل بنے نیں، اوہ پیج ویسے ہی نیں۔ تسیں ساڈے پنجابی لوک گیت جیہڑا نا، اوہنوں زیادہ توں زیادہ لائک کریا کرو اور شیئر کریا کرو۔ ایہہ صرف کلا پیج ہے چوہدری نصیر احمد بڈھے پنڈ والیاں دا۔ جتھوں تک ہو سکے ایہنوں زیادہ توں زیادہ سپورٹ کریا کرو۔ اور دیکھنا بھولیے گا، دیکھنا نہ بھولیے گا۔ Thank you جی، اللہ حافظ۔